پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیر دے لوگ اقوام متحدہ دی قرارداداں دے مطابق رائے شماری دا مطالبہ کردے ہیں اور اس دی وجہ دے انہاں کو سزا دیتی جا رہی ہے۔ گزرے 78 سال دے ظالمانہ قبضے تھی باوجود کشمیری اپنے حق خود ارادیت دے مطالبے دے اتے چٹان دی طرح ڈٹے ہوئے ہیں۔ کشمیریاں دے صواب رائے دے حق کو بھارت تے پہلے وزیر اعظم جواہر لال نہرو سن بھی تسلیم کیتا ہے۔ بھارت مستقبل وچ رائے شماری دے نتیجے کو متاثر کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو بٹا رہا ہے۔ کشمیریوں کو اقوام متحدہ دے ذریعے صواب رائے دے اپنے حق دا مطالبہ کرنے دے اتے اجتماعی طور دے اتے سزا دیتی جا رہی ہے۔ اقوام متحدہ دی قرارداداں صواب رائے دے ذریعے کشمیریاں دے اپنے مستقبل دا فیصلہ کرنے دے حق کو برقرار رکھے ہوئے ہیں۔ خطے وچ پائیدار امن صرف ایک ایسی قرارداد دے ذریعے آ سکتا ہے جڑی کشمیریاں دی خواہشات دے مطابق ہوا ہے۔ کشمیری اقوام متحدہ دی سرپرستی وچ رائے شماری تک اپنی جدوجہد جاری رکھنے دے واسطے پرعزم ہے۔ عالمی برادری کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد کرانے وچ اس وقت تک ناکام نظر آ رہی ہے، لہذا اقوام متحدہ مسئلہ کشمیر کو حل کرانے اور مقبوضہ جموں کشمیر وچ خون ریزی کو رکوانے دے واسطے اپنا کردار ادا کرے۔ تنازع کشمیر دے پرامن حل وچ بھارت دی ہٹ درمی سب دے بڑی رکاوٹ ہے۔ دنیا کو بھارت دے اتے دباؤ بنانا چاہیے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دے کیتے گئے وعداں دی پاسداری کردیاں ہویاں مسئلہ کشمیر کو حل کرے۔